جی کر دے دردانوں دنیا تے کھلار دیاں جی کر دے دردانوں دنیا تے کھلار دیاں شبیر تیرے غم تو غم دنیا دے وار دیاں شبیر تیرے غم تو غم دنیا دے وار دیاں شبیر دے لولو تے چھریاں سن چل دیاں شبیر دے لولو تے چھریاں سن چل دیاں گر زہرا دیوس دے کر کے سید نے کیا مولا سو اصغر جے ہون تیرے نام تو وار دیاں سو اصغر جے ہون تیرے نام تو وار دیاں امان حسین کیا میرے لئے دعا کرو امان حسین کیا میرے لئے دعا کرو نانے دی محبت دا ہر قرض اتار دیاں نانے دی محبت دا ہر قرض اتار دیاں رب جانے کی سید دی ہم شیر تے برت گیاں رب جانے کی سید دی ہم شیر تے برت گیاں سر ویر دبا چولی زلفان سوار دیاں شبیر تیرے غم تو غم دنیا دیوار دیاں پتہ نہیں جدوں اکبر تے اصغر دی لاش نو چک دیا روندا ہوئے گا اس ویلے کملی والے دی روح مقدس مدینے گنبد خضرا چ کیویں تڑپدی ہوے گی اس ویلے سیدہ زہرا پاک کیویں روندیاں ہو مر گیاں حافظ آباد والیو بڑا ہی لڑلا میرے نبی دا یزید نو ظالم نو اے تے سمجھ نہ آئی کہ بڑا ہی لڑلا نبی دا یزید چاہتا سی میں نبی دی نسل مکا دینا نسلیں سارے نو پیاریاں ہوں دیاں
یزید بھول گیا کہ اللہ نے قرآن وچ وعدہ کیتا ان شانئک ھو الابتر، کملی والے جڑا تیری نسل مکاوے ہے دے بارے سوچے اسی دی نسل ہی مکا دے۔ یزید دے 7 پتر سن تے حسین دا تے اکو ہی کربلا چو آیا سی، پر آج یزیدی کدھر بھی نظر نہیں آندا، حسینی ہر جگہ نظر آ رہے ہیں۔ گرامی قدر حضرات، اللہ نے ان شانئک ھو الابتر دے وعدے پورے کر دیتے، جڑا تیری نسل مٹاوے گا سونے اسی دی نسل ہی مٹا کے رکھ دے گے۔ امام علی مقام رضی اللہ تعالیٰ نے جدو کربلا دے میدان وچ گئے نا، ایڈے لاڈاں دا پلیا نبی دے موڑے تے کھیڈن والا، تین دن دی بھوک تے پیاس بھی ہوئے، پردیس بھی ہوئے، پردہ دار بیبیاں بھی نال ہون، 6 مہینے دے بچے بھی ہون، تے 56 سال عمر مبارک بھی ہو گئے۔ کربلا دے میدان سے 56 سال 5 مہینے 5 دن عمر سی امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی۔ نوجوانوں، امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نے ہر لمحے تے اپنے صبر دا امتحان بھی دیتا تے صبر کر کے بھی دکھایا۔ پلیا تے بڑے لاڈاں دا سی، اج جڑے چودھری دے بچے لاڈ نال پلے ہون نا، کدو کام برداشت کر سکدے، پر ان نانے دے موڑے تے کھیڑ کے دسیا کہ سونے جی میں ایتے کھیڑ سکنا نا تے میں نیزے دی نوک تے قرآن بھی پڑھ سکنا، تیرے موڑیاں دی لاج میں نیزے دی نوک تے رکھاں گا۔ امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دا میں تو ہنو کی حوصلہ سناواں، پلیا تے بڑے لاڈاں دا سی، پر جدو امتحان دی واری آئی نا تے ان ویر عباس دا ایک بازو ایتھے ملیا تے ایک بازو اوتھے ملیا۔ دا کی حوصلہ سناواں جڑا کربلا دے میدان وچ ویراں دے بازو تے پتراں دیاں بوٹیاں پہ اکٹھیاں کر دے، 71 لاشاں دا ڈھیر، 71 لاشاں دا ڈھیر، کسی دے گھر چ اللہ نہ کرے ایک میت ہوے نو رات نیند نہیں آندی، 71 لاشاں دا ڈھیر تے ساریاں اپنے آدیاں نے، تے لاشاں دے ڈھیر چ کھلو کے نا تے اپنے صبر دا امتحان دے رہے، کدے قاسم وال ویکھدے نے، کدے اون وال ویکھدے، کدے محمد وال، کدے اکبر وال، کدے اصغر وال، کدے وہب بن عبداللہ کلبی وال، کدے حبیب ابن مظاہر وال، کدے ہور وال ویکھدے۔ آسمان وال ویکھ کے فرمانے نے قاسم و عباس دیکھے دین سید ہاریا، قاسم و عباس دیکھے دین سید ہاریا، تیرا دتا تینوں دتا تیرے اتوں واریا۔ اللہ نے ارشاد فرمایا ان اللہ یأمرکم ان تؤدوا الامانۃ الی اہلھا، اللہ فرماتا جی دی امانت ہوے انہوں دے دیا کرو۔ عرض کیتی اکبر تیری امانت ہے تینوں دے دیتا ہے، قاسم تیری امانت تینوں دے دیتا ہے، اصغر تیری امانت تینوں دے دیتا ہے، نالے رو کے عرض کر دینے تیرا دیتا تینوں دیتا تیرے اتوں تیرا دیتا تینوں ہی دیتا۔ امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ خیمے دے قریب آئے نا، علی اصغر دفن کر دے، دفن کرندہ وہ انداز کی ہوئے گا علامہ صاحب 6 مہینے دا پھلا نالو نازک پتر جیدیاں رگاں چو خون رسول ہے، اصغر دی لاش اپنے ہاتھاں تے چکی تے رو کے فرما دینے سویر دی میں کسے دی قبر نہیں بنا سکیا، سارے دیاں بوٹیاں بوٹیاں ہو گئی، تے اصغر میں جاندی باری تیری قبر نہ بنا جاؤں، کربلا دی تپ دی ریت چ نکی جی قبر کھو دی، ایڈا نازک پتر ایڈی گرم ریت چ رکھن نو جی نہ کرے، تے قبر والوے کے فرمان لگے نہیں قبرے میں حسین تیرے چ اصغر رکھ کے نہیں چلیا، حسین اپنا کلیجہ رکھ کے چلے لی اصغر نو اٹھا کے جدو گرم ریت وچ رکھیا نا تے ہن گرم ریت چہرے تے پاواں نو جی نہ کرے، پتراں والے ہو اپنے گھٹنے تے نیواں ہو کے تے حسین نے اصغر دا متھا چومیا تے
تے روکے تے فرماوا لگے دکھ مینوں سارے دا بڑا ہی پر تیرا سب تو بہتا دکھ ہے سارے جاندی والی مینوں کچھ نہ کچھ کہہ کے گئے نے تو تے بابا بھی نہیں کہہ کے گیا پتر دا متھا چم کے فرما لگے قبر چ کلیاں ڈر کے روئی نا میں تیرا بابا تیرے پیچھے پیچھے پہ آؤں نا کربلا دی تپ دی ریت پتر دے چہرے تے ڈال کے نکی جی قبر بنائی تے مدینے والے منہ کر کے اس طرح کر کے نا تے حسین نے جھولی جھاڑی تے عرض کی تھی لے مدینے دے تاجدارا سونے محبوبہ تو تا مدینے وچ ایک پتر حسین تو قربان کی تسینہ حسین نے کربلا چ تیرے تو سارے قربان کر دے سارے قربان کر دے پتر دی قبر بنا کے خیمے والا ہے تے ویکھیا تے امام حسین دے خیمے دی اوٹ وچ ایک عجیب جی شکل دا انسان کھڑا ہے قریب آ کے پوچھدے نے تینوں نہیں پتہ ایتھے نبی دیاں پردہ دار بیٹیاں بیٹھیاں نے تو کون ہے انہیں عرض کی تھی حضور میں انسان نہیں میں جنات دا سردار ہوں میرا نام ہے ظافر جن جڑے جنہ نے تیرے نانے دا کلمہ پڑھیا تے رب نے سورۃ الجن نازل فرمائی میں انہاں جنہ دی نسل چوں فرما کدھر آئے ہیں کہنے لگا سونے آج تیرے پتر پیاسے مردے ویکھ کے جنہ دیاں بھی چیخیں نکل گئی ہیں میں جنہ دا نمائندہ بن کے آیا سونے آج نانے دا صدقہ اللہ میں نے اینی طاقت قوت دیتی ہے یہ آؤ نہر فرات پانی نو جا کے اپنا کندھا لگاؤں نا اجازت دے میں تے کندھا لگا کے پانی دا رخ تیرے خدمے اول موڑ دے ماں سینے لگا کے فرماؤں لگے تیرا شکریہ پر جدہ کلمہ پڑھ کے تو طاقتہ لئیاں دے موڑیاں تے میں کھیڑ دا رہا ہاں فرمایا تو کربلا دے میدان چ کندھے دی گل کر میں فرمایا میں حسینہ کہ میں اپنے خیمے دے دروازے کھلو کے پانی نو انگلی دا اشارہ کرنا کہ پانی اپنی ہاتھاں توڑ کے میرے خیمے دے بچوں گزر کے جاوے تے جن ہاتھ جوڑ کے کہنے لگا سونیا طاقتاں اینیاں تے پتر پیاس نہیں مروا لے دندا جاندہ جاندہ نبی دی امت نو دس جا پھر کربلا کی کرنا آیا سائے فرمایا جے پانی پینا ہوندہ تے مدینے تھوڑا سے مدینے تو کربلا کوئی پانی پینا آیا ظافر جن نے آکھیا پھر نبی دی امت نو دس جا سونیا کربلا کی کرنا ہے آپ نے سینے لگا کے فرمایا جو کچھ ہوندے ہون دے پرواہ نہیں اپنے آپ دی جو کچھ ہوندے ہون دے پرواہ نہیں اپنے آپ دی میں روایا نہ رواں گل رے رسول پاک دی میں تے کربلا نانے دی گل رکھنا ہے میں تے اپنے نانے دیاں دعاواں پوریاں کرنا ہے تسی سارے اپنے بچے نو سارا سال سکول بھی پڑھا دے اور ٹیوشن بھی پڑھا دے کیوں اس واسطے کہ جدو امتحان ہوئے میرا بچہ پاس ہو جائے کدے او بھی منظر رکھنا ویکھا جائے کہ صبح امتحان ہوئے تے ماں تے باپ رات نو سجدے سر جھکا کے آکھا ربا سویرے میرے پتر دا امتحان نہ ہوئے کدے ویکھا کدی بھی ماں باپ سارا سال مہنگیاں ٹیوشنہ تے سکولاں چ پڑھا دے کہ جدو امتحان ہوئے میرا پتر پاس ہو جاوے تے جدو امتحان دی رات آوے تے ماں پہ کہندے نے امتحان ہوئے پر پاس ہو جائے حسین دا امتحان سی کملی والے اگر دعا کر دیتے کیا امتحان ٹال نہیں سی سکتا سید زہرا پاک مولا علی اگر دعا کر دیتے کیا بلکہ امام حسین آپ بھی دعا کر دیتے تھے امتحان ٹال سکتا سی پکر کدے ماں پہ اے نہیں آکھے امتحان ٹال جائے ماں پہ کندے امتحان ہوئے پر پاس ہو جائے تائیوں میرے نبی کہندے سن اللہ امتحان تے حسین دا ہوئے پر اللہم اعت الحسین صبر و اجرا امتحان لے پر پاس کر دے وہ پھر اعلیٰ نمبروں سے پاس ہویا انہیں فرسٹ ڈویژن لے لئی امام علی مقام رضی اللہ تعالیٰ نے کربلا دے میدان جو سارا کچھ قربان کر دیتا سونا ڈولیا نہیں نوجوانوں امام علی مقام نے جدو نانے دی دستار سارے اقدس تے رکھی نا تے ویکھن والے نے انج پہ لگے جی میں شب اسرا دا دولا معراج کرن چلے آئے ایڈا سونا سی نا
جدو نانے ورگی دستار بن کے اپنی امی دے حجرے چو نکلدا سی ویکھن والے نو انج لگدا سی جویں آمینہ دا چن مکے دے پہاڑاں چ پیا چڑھدا ہے نانے دی دستار سے تے رکھی تے حضرت امیر حمزہ دا جبہ پہنیا پٹکا امام حسن دا تے ہاتھ چ تلوار حیدری تے ذوالفقار حیدری پکڑی دونوں لگے نا تے بہن زینب نے موڈے تے ہاتھ رکھ کے عرض کیتا ویرا کتھے چلے ہیں؟ فرمایا رو کے اوتھے چلے ہیں جتھے میرا اکبر ٹر گیا میں بھی عباس کول چلے ہوں میں قاسم کول چلے ہوں سید زینب فرما دیا ویرا تب دو گڑیاں ٹھہری ایک پرانے جو صندوق جو ایک سفید رنگ دی چادر نکالی تے ویر دے موڈے تے رکھی فرمایا بہنا اے چادر کیڑی ہے رو کے فرماوا لگیاں جاندی بار امی دے کے گئی سی تے ماں سیدہ زہرا نے فرمایا سی ندھیے جدو تیرا ویر کربلا دا دولہ بن کے ٹورے نا تے سر تے دستار نانے دی ہوئے تے جبہ امیر حمزہ دا ہوئے پٹکا حسن دا تے تلوار حیدر دی ہوئے تے موڈے تے چادر فاطمہ دا حصہ رکھ دے میں میرا بھی کربلا جو حصہ پہ جائے پتہ نہیں حسین کیڑی ساجت اجنل کربلا پر ٹورے امام ایک کر کے سارے نو ملے میں تفصیل چلی جاندہ جدو خیمے چو نکلن لگے نا تے بہن زینب نے بکھیا کہ ویدیاں اکھاں چے اتھرو نے حافظ آبادیو اج تے بہنہ دے اپنے بھائیاں دے نالوں جائیداداں دے مقدمے نہیں مقدے او بہن دا حوصلہ ویکھ جنے آکھیا سی ویرا تو تے پتر دین تو قربان کر کے چلیاں پر میں تے پتر ویر تو قربان کر کے چل رہی ہاں او جنہیں پتر ویر تو قربان کر دیتے تے آکھیا تیرا تے پتر زین العابدین زندہ رہے گا اللہ انہوں لمبیاں زندگیاں دے میں تیری تے نسل قیامت تک چلے گی میں تے اپنی ساری نسل ہی کربلا چھڑ کے ٹور چلی ہاں او بہن دے حوصلے انہوں میں کیویں بیان کراں بہن نے دامن پکڑ کے آکھیا ویرا تینوں ماں دی قسم ہی جاندی باری دس رویا کیوں میں تے تینوں پتران دی اللہ شاہ تے بھی روندہ نہیں ویکھیا ہن کیوں روئے ہیں مڑ کے فرمان لگے رونا ایسا واسطے ماں جد میں راج نبی نو ہوئی جبریل براک لے آیا جد علی بلخیبر چلے نبی پاک نے آپ چڑھایا آج کوئی نہیں باغا پکڑن والا جدوں وار حسین دا آیا پھر خیمیاں بچوں نکلی زینب اس برگا منہ تے پایا پکڑ رکاب گھوڑے دیا آنکھیں لے چڑھ امڑی دیا جایا اکھے جاندی واری رومی نا میں بھی حیدر دی بیٹی ہوں تینوں میں ٹورا امام حسین نو واگا پھڑ کے نا تو بہن نے آپ ٹوریا اجویر جدو گھوڑیاں تے دولہ بن کے بیٹھ دینے تے بہنا انہاں دے ہاتھاں تے کنگن گانے بن دیاں او بہن نے شہادت دے گانے بنے ویر ٹورن تے بہنا کہندی خیری جاویں اس بہن نے کتاب زندگی ٹھپ دیتی جڑا خیمے چو جاندا کسی نو زندگی دی دعا نہیں دیندی وہ کہندی ہے جاؤ پر آیا جے نانے دے دین دی راکھی کر کے امام حسین جدو سواری تے بیٹھے نا آپ نے سواری نو محمیز لگائی ایڑی ماری تیسری ایڑی ماری تے جدو سواری نہ ٹری تے فرمان لگے میں نو پتا تو صبح دا لاشاں چک چک کے تھک گئے پر تیرا میرا وعدہ رہا ہن میرے بعد کوئی سوار نہیں آوے گا بے وفائی نہ کر میں نے ایک باری کربلا دے میدان چلے جاؤ سواری آسمان والویخ کے عرض کی تھی زبانہ دین والے کدے بولن دی دو گڑیاں توفیق دے نا تے محمد دے دوترے نہ دو گلاں کر لوں سواری بول کے آکھیا سونیا صحابہ کہف دے قدمہ نہ لگے تے کتا وفادار ہو جائے میری وفات شک تے نہ کری سونیا میں تے ساری زندگی تیرے قدمہ نہ لگا رہا
فرمایا ٹردا نہیں. گھوڑے نے مڑ کے ویکھیا تے زبان تو نہ بولے پر گھوڑا مڑ مڑ خیمے ول ویکھے. کتاب پڑھیا میرے امام نے جدو انج کر کے خیمے ول مڑ کے ویکھیا نا، تیاں والے میرے امام دی 7 سال دی بیٹی سکینہ خیمے دی اوٹ چ پردے چ کھڑی ہے تے آپ تے پردے چ پر انہیں نکے نکے ہاتھ خیمے چ باہر نکالے. تیاں نو پیواں تے بڑا ہی مان ہوندا جے. کدے اپنے بیٹے چ ویکھیا جے کوئی بھائی اپنی بہن نو چھڑک مار دے نا تے باپ تڑپ کے کہندے نے خبردار ہے میری دھی نو کوئی چھڑک نہ مارے، کسے دا کچھ نہیں کھاندی اے دا پیو اجے جوندا. تیاں دے مان باپ ہوندے نے. باپ ادھی رات ویلے بکھا راوے تے پتر نہیں کدے پیواں دے سینے لگے، تیاں دوڑ کے پیواں نو جفے مار دیا. تسی بیٹھے ہو نا مسئلے تو ہاڑے چو بہت آندیاں ماواں تے بہناں گھر جاگ دیئے ہون گی. دروازے کھڑکاؤ گے تو یا ماں بوا کھولے گی تو یا بہن بوا کھولے گی. انہاں تیاں تے بیٹیاں نو تے بہناں نو اپنے ویراں تے پیواں نال بڑے ہی پیار ہوندے نے. انہاں دے ماں نہیں باپ ہوندے نے. باپ سویرے اپنی بیٹی نو فون کرے نا کہ دیگی اج میں تیرے سسرال تے نو ملن آنا ہے تے جدو باپ جاوے تے سارے محلے دیاں بچیاں نو پتہ ہوندا ہے جو فلانی دے بابے نے ملن آنا ہے. انہاں تیاں نو پیواں دے چاہی کچھ وکھرے جے ہوندے نے. انہاں دا ماں نہیں باپ ہوندے نے. تیاں پاپیاں تو ڈر دیاں ویراں تو نہیں مانگ دیاں، او بڑے پیواں تو مانگ دیاں کیونکہ دیاں نو پتہ ہوندا ویر تے بہن نو انکار کر سکدے. پیو تیاں نو کدے نہ نہیں کر دے. تیاں دا ماں نہیں باپ ہوندے نے. او سکینہ نے کہنے کے ہاتھ جوڑے نے جڑی 3 دن دی پیاسی بھی ہے، بھوکھی بھی ہے، پردیس چ بیٹھی ہے، جدے سامنے ویراں دیاں لاشاں بھی پیاں نے نکے نکے ہاتھ جوڑے. سکینہ رو کے پہ آخ دیئے بے اجے نہ جائیں میں تے پاپا بیکھے آئی. سکینہ نکے نکے ہاتھ جوڑ کے کہہ دیئے بے گوڑے اجے نہ جائیں میں تے رج کے پاپا جے بیکھے آئی نہیں. میرا ویر اکبر گیا جے نہیں آیا، میرا چاچا عباس گیا جے نہیں آیا، میرا ویر قاسم گیا نہیں آیا. میرے پاپا نو لے کے نہ جاویں. امام گھوڑے تو زمین تے آئے. آخر سکینہ نو سینے نہ لگا لے آؤ. فرمایا نہیں سکینہ نی دیئے جو نہیں کریدا. سکینہ نکے نکے ہاتھ جوڑ لے تے کہن لگی بابا پردیساں وچ لے آ کے تیاں نال جو نہیں کریدا. عرض کر دیے بابا نہ جایا جے بابا تیری سکینہ مر جائے گی. فرمایا سکینہ رونا میں تیرے لئے پانی لے کے آنا. سکینہ گھٹ گئے جب مار لے آ. عرض کر دیے بابا نہ جایا جے میں پانی بغیر رہ سکنی ہوں، میں بابا بغیر نہیں رہ سکتی. سکینہ ہاتھ جوڑ کے روئی جا رہی. عرض کر دیے بابا ابو کنو آکھاں گی میں کدے نال مدینے جاواں گی. عرض کر دیے بابا میں کدے نال سواں گی. آپ نے فرمایا نہیں دیئے اپنی امی نال سو لئی. عرض کر دیے بابا امی نال تے اصغر سوندا ہے. فرمایا نہیں دیئے مدینے دیاں گلاں نے نی کربلا دے قانون بدل گئے نے. ہن تو امی نال سویا کرے گی، اصغر قیامت تک میرے نال سوئے گا. عرض کر دیے بابا جنہ دھیاں دے باپ مر جاندے نے او تے ویراں نو ملن اوندیاں نے. میں کتھے جاواں گی میرا ویر بھی کوئی نہیں. سکینہ ہاتھ جوڑ کے روئی جا رہی. اے دھیاں لئی پردیس بے بابل تے پتراں لئی جاگیراں چپ رہنا منہ کچھ نہ کہنا. یہ دھیاں دیاں تقدیراں. اللہ دا بال نکی جی سکینہ ہاتھ جوڑے نے رو کے کہن لگی بابا جاندی بار دسیا جے
اے یتیم کنو آخدین فرمایا سکینہ کیوں پوچھنی ہے عرض کر دیے بابا خیمے جو سارے پہ آخدین سکینہ یتیم ہو چلی ہے میرے امام نے فرمایا سکینہ نجی دا باپ مر جائے او بچہ یتیم ہو گئی سکینہ گھٹ کے جب مار لے آؤ عرض کر دیے بابا میں نے یتیم نہ کرے آجے بابا میں مدینے بیکھے آئی یتیم نکرانچ بیکھے روندین یتیم جنہ دیاں دے باپ مر جاندین او دے دیوارہ نہ لگ کے روندیوں نے بابا یتیمانوں پوچھدا کوئی نہیں بابا سکینہ یتیم ہو جائے گی اپنی سکینہ لو چھڑ کے نہ ہو جائے آج سکینہ اس درد نال روئی نوجوانوں ہوران دے کلے جے کام گئے آر بے کڑی فرما دینے ماں مرے تے ماں پہ مکے دے اے ویر مرن بیڑا ویلا اے باپ مرے اے محمد بخشا اے مک جاواندا جے میلا میرے امام نے بیٹی نو سینے نہ لایا فرمایا زینب درہ خیمے چبارے ہوئی سکینہ نو خیمے چلے جا کدرے فرشتیاں دے کلے جنا پھٹ جان سیدہ زینب نے کھچ کے سینے نہ لے اتارے آؤ لوگو تسی سویرے کم تے جاندے ہو وہاں بچے لتا نو چھمٹ جاندے نے ماما کھچ کے سینے نہ لے اتار دیان ماما کھچ کے لتا نہ لے اتار دیان بچے چیخا مار کے روندے نے ساڑھے بچوں نے پتہ ہے شام پہلے بابے آ جانے انہوں پتہ ہے بابا ٹوٹ گیا انہوں کوئی نہیں او بہنوں چھوٹی بیٹی جنہیں ویرانوں جاندیاں میں کھے آئے او سیدہ سکینہ کوئی جا رہی آؤ سیدہ زینب نے کھچ کے سینے نلے اتارے آؤ سکینہ رو کے کہنے لگی پپی اماں دو گڑیاں ٹھہر جاؤ بابا بیخ لین دیں تینو ویر نہیں لبنا منو بابا نہیں لبنا سکینہ چیخ مار کر روئی جا رہی فرمایا زینب میری سکینہ دا خیال رکھے آجے عرض کر دیا ویرا حوصلے نال جا تیری سکینہ نو انج پالا گی میں تیری قبر تے جاڑو دیا کران گی سکینہ تیری قبر تے قرآن پڑھیا کرے گی رو کے کہن لگیاں شالا مرمنا اے ویر کسے دے تے نہ ہون نمانیاں بہنا جس بہن دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا امام روندے بیٹی نو چھڑ کے دے آخری والی میرے امام دے لبا چگالے ایسی خیمیہ والے میری سکینہ دا خیال رکھا امام اپنی بیٹی نو چھڑ کے ٹورے سکینہ بابا بابا کر دی رہے گی نوجوانوں حافظ آباد والیو کوٹ سرور والیو قرب و جبار تو تشریف لکے وانے والیو محمد دی کچھار دا شیر جدو گرجیا نا کشتان دے پشتے ملا کے رکھ دیتے امام علی مقام نے یزیدیاں نو انج کٹیا جی میں فصل کٹی دی انج یزیدیاں دے سر اڑدے نظر آ رہے جی میں آندھی تے طوفان چپتے اڑدے گجر مولی وہاں کٹ کے رکھ چھڑیا حسین کہہ لگے انج لڑدا رہا نا تو یزیدی قیامت تک پیدا نہیں ہوئے گا ایک ظالم نے نیزہ ماریا پیشانی چل لگے گرامی قدر حضرات حسین علی مقام دی گردن جو تیر لگیا سی آخری ویلے امام علی مقام نے زور لگا کہ گردن موڑ کے نہ تے اپنا سر سجدے چ رکھ کے کہنا سبحان ربی العالی اسے لے فرشتیاں نے سمجھ آ گئی کہ ربا اسا کیسی انسان نہ بنا پر تو کیسی انی عالم ما لا تعلمون جو میں جاننا تسی نہیں جان دے حسین دے ایک سجدے نے فرشتیاں دی کروڑاں سال دی عبادت دا مانی توڑ کے رکھ دیا
فرشتیاں نو اج سمجھ آئی کہ اللہ نو تسبیحاں پڑھنے والے فرشتیاں دی لوڑ نہیں، رب نو تا بندے تے اپنے عاشق چاہیے نے جڑے او دی راہ چ پتر قربان کر کے پھر بھی پڑھ دے سبحان ربی اللہ۔ فرشتیاں دی تاریخ وچ اج تک کوئی فرشتہ رب تو قربان نہیں ہویا، اے انسان نو شرف حاصل ہے۔ او دی راہ وچ اکبر ورگے تے اصغر کر کے پتر وار کے پھر بھی انہوں سجدے کر کے کہندے سبحان ربی اللہ، او دی تسبیحاں پڑھ دے۔ گرامی قدر حضرات، جدو امام حسین علی مقام رضی اللہ تعالی عنہ دا سر اقدس یزید دربار پہنچیا نا، تو یزید نے امام حسین دے ہونٹاں تے چھڑی ماری۔ ایک وڈیرے جی صحابی بیٹھے سن اٹھ کے فرمان لگے او ظالمان نہ مارے نہ ہونٹاں میں نبی نو چوم دیاں ویکھے آئی۔ یزید کہنے لگا جے تو نبی دا صحابی نہ ہوں تو میں تیرے ٹکڑے کر دے گا۔ فرمان تیرے صحابی دا ادب کرنا ہے تے او دا کردہ ہی نہیں، وہ جڑا نبی دے موڑے تے کھیڑ کے جوان ہویا سے۔ امام زین العابدین رضی اللہ تعالیٰ نے بیڑیاں پا کے کھڑے نے ہتھا چ ہاتھ کڑیاں تے یزید کہنے لگا تیرا ابا ہار گیا تے میں جیت گیا۔ فرما کیویں؟ کہنے لگا ویکھ میں اج تخت تے بیٹھا تے تیرا باپ دا سر تھالے چے۔ ادھر جمعہ دی اذان ہوئی کوفے دی جامع مسجد، دمشق دی جامع مسجد، اشہد ان محمد رسول اللہ دی آواز آئی نا۔ امام زین العابدین بیڑیاں چھنکا کے فرمان لگے او اذان دینے والے تینوں محمد دی قسم ایتھے چپ کر جاؤ۔ چپ کیتا تے امام زین العابدین یزید والوے کے فرمان لگے اذان ہے تیرے نانے دا نام ہے کہ میرے نانے دا نام ہے؟ یزید تو گل نہ بنی، کہنے لگا نانا تے تیرا، یہ فرما پھر تو ہار گیا تے حسین جت گئے۔ یزید پوچھ دا کیویں؟ آپ نے فرمایا حسین کو تیرے تخت واسطے لڑیا ہے، میرا حسین میرا بابا تے کسے پتھر نو ٹھوکر مارے انہوں تخت بنا دے دے۔ فرمایا انہیں تیرے تخت تے بیٹھ کے کی کرنا جڑا نبی دے موڑے تے بیٹھ جائے۔ تو یزید پوچھتا پھر لڑیا کیوں؟ فرمایا تو چاہتا سا حسین دے نانے دی اذان بند ہو جائے، حسین چاہتا سی اذان ہوندی رہے۔ تے فرمایا او ویکھ لا تیرا تے تخت کل مٹ جانا پر او ویکھ اذان دی آواز حسین دے نانے دی آ رہی ہے۔ فرمایا تیرا تخت مٹ جانا ہی تے کل بھی حسین دے نانے دی اذان ہونی ہے، تے قیامت تک حسین دے نانے دی اذاناں ہوندیاں رہن گیاں، تے جب تک مسجد دے مینار وچوں اذان دی آواز آوندی رہے گی تو ہاریا رہے گا تے حسین جتیا ہی رہے گا۔ ہار دے اونے جنہ دا نسب العین ہار جائے، جت دے اونے جنہ دا نسب العین جت جائے۔ یزید چاہتا سی اذان بند ہو جائے تے حسین چاہتا سی اذان ہوندی رہے۔ یزید مٹ گیا پر اذان پہ دس دیئے۔ آج جڑی تہاڈی تے ساڈی مسجد وچوں 5 وقت اذان دی آواز آوندی ہے نا، اے اذان صرف خدا دی نماز دا بلاوا ہی نہیں، اے اذان حسین دی فتح دا نکارہ بھی ہے۔ اے اذان دس رہی ہے کہ یزید ہار گیا تے حسین جت گیا۔ کرتی ہے پیش آج بھی شہادت حسین کی، آزادی حیات کا یہ سرمدی اصول، چڑھ جائے کٹ کے سر تیرا نیزے کے نوک پر، لیکن یزیدیوں کی عطایت نہ کر قبول۔ اللہ تعالیٰ میری توڑی حاضری نو قبول فرمائے، بانیہ نے محفل اللہ برکات عظیم عطا فرمائے، امام علی مقام تے آپ دے نانے دی قیامت نو سانو شفاعت نصیب فرمائے، آمین۔ و آخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔